خان بیلا جلال پور پیر والا ضلع ملتان ورخہ 15 جنوری سن 2000 موضوع ہے فکر آخرت۔ یاد رکھیے اسلامی کیسٹوں کا مرکز سلفی کیسٹ سنٹر، مین گیٹ، جامع مسجد باب الاسلام، متصل جامعۃ الاحسان اسلامیہ، منظور کالونی، گجر چوک، کراچی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا نحن نحیی الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ اساں چھوڑ ویسوں اے وطن، اساں چھوڑ ویسوں اے وطن، مٹی دے وچ تھی سو دفن، ملسی یا نہ ملسی کفن، نیکی کماؤن وقت ہے، کئی تے کنوں سونی شکل، صاحب ہنر صاحب عقل، سب چھوڑ گئے رنگ محل، نیکی کماؤن وقت ہے۔ نازے دے کئی ٹوٹے بہو، پھندو تے کئی پھوٹی بہو، روستم جہے پلوان ہوئے، سب گئے وطن دے نیوان ہوئے، نیکی کماؤن وقت ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دے واسطے خاص ہے۔ درود و سلام امام الہدا، امام الانبیاء، امام اعظم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے۔ قابل احترام معزز سامعین کرام، بزرگوں، بھائیوں، دوستوں، تاخیر نال آمن دی میں پیش کی معذرت چاہنا کہ جماعتی سلسلے دے اندر کچھ مجبوری ہے جیدی وجہ کرے کچھ لیٹ پہنچا۔ اللہ تعالیٰ کو دعا کرو اللہ کریم اسا سارے دا باہنا ٹر آمنا سننا سناونا اپنی رضا رحمت واسطے قبول و مقبول و منظور فرماوے۔ خالقی کل کائنات مالکی ارض و سما رب العالمین نے اعلان فرمایا، اِنَّا نحیی الموتى، بے شک موت دے بعد وال زندگی رتی ویسی، جیندہ کیتا ویسی، حیاتی ملسی۔ اللہ کریم نے اے بات کہہ کو سمجھائی، جر لوگ دنیا دے اندر آتے ہیں، اے جہان مٹھا اگلا کہیں مٹھا، آپس دے اندر مخول کریں جو یادیں، ما یاتیہم من رسول الا کانوا بہ یستہزئون۔ جر ویلے کوئی سمجھاون والا، سکھاون والا، سچ دی بات تے پیغام پہنچاون والا انہاں دے کولوں آوے آؤ ماحول تے ٹھٹھے کریندے ہیں۔ اللہ پاک نے اعلان فرمایا، اے میرے پیارے رسول ون تو انہیں کو ڈرا دے، سمجھا دے۔ کیا سمجھاونے؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، والقرآن المجید، بل عجبوا ان جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب۔ جس
جس ویلے کوئی ڈراون والا سمجھاون والا سکھاون والا سناون والا سچ دا اعلان فرماون والا انہاں دے کولوں آوے ہا کیا کہندے ہیں پہلے مذاقاں کریندے ہیں تے جس ویلے امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف گھننا ہے پیچھے ہر کئی نے اپنی مرضی دا چہڑا مذاقاں شروع کر دتا او میاں بھی نویں گال سنی وے ہر کوئی اپنے اپنے ہباں میں تا اپنے اپنے بیٹھ کے اپنے اپنے علاقے تا اپنے اپنے وساخے تے بیٹھ کری کیا پیا کہندے یار ایک نواں جادوگر آ گئے ہاں میاں وعدہ کیا ہے وعدے مرن دے بعد جیندا کیتا وے سی بھلا کون سا کو جیندا کرے سی حدیث دے اندر بات موجود ہے حجاں چن کری قبرستان وچوں مردے جا حجاں گول گول کے چاوے نا طاقت چاکھنا بھلا دیکھو ائی مسیدہ گئی گزری ہڈی کو کون جیندا کرے سی جس ویلے آوے آوے دے کولوں ما یاتیہم من رسول الا بہی استہدیون اے مذاقات بٹات مخول کرن والے کیا کہندن اللہ پاک فرمیندے یاد ایذا متنا وکنا ترابا ذالک رجل بعید جرویلے کوئی ڈراون والا سمجھاون والا آویا یا کہنا میاں مروے سو مٹی نال مٹی تھی وے سو بلا کون سا کو مرن دے بعد جیندا کریں دے اللہ یعنی آخرت یقین کوئی نہ اللہ دے پیغمبر دی بات دوتے دعوت دوتے اتبار کوئی نہ مالک نے وہ اعلان فرمایا او دنیا دے اندر رہن کھاون پاون زندگی ہڈاون والے ہو اس دنیا میں تو کہتے ہو کہ مر جائیں گے مر کر بھی چین نہ پایا تو کدھر جائیں گے نحی الموتا بے شکی موت دے بعد وال زندگی رتی سی حیاتی رتی سی او کینچی زندگی سی وَنَقْتُبُ مَا قَدَّمُوا وَآثَارَهُمْ وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ اللہ کریم نے اعلان فرمایا لوگو ایویں دے جو سمروے سو معاملہ مکوے سی نانا اگو تو آجا لسٹاں تیار ہو چکے فرست تیار ہو چکی ہے اگو تو آڈے کتاب اعمال دی تیار ہو چکی ہے ہن دیکھو نا ما قدمو تو مراد کیا ہے وآتارہم تو مراد کیا ہے ما قدمو تو مراد میاں جیرا کچھ دنیا دے اندر جیندے کر کے آئی زندگی میں جو کر تو اساں کرندے پہ ہے جو افعال جو چالے جو معیارے جو گفتارے جو اقوالے جو رفتارے جو زندگی دی اللہ اکبر ایک بات ہے رہونے کھاونے پاونے دنیا دا زندگی ہنڈاونے ایک بات اللہ پاک دے فرشتے لکھے دے وہ لسٹاں میں نہ بڑھ دے نہیں ما قدمو اور مرن دی دیر ما قدمو ہی سامنے آوے سی وآثارہم تو جرے مرن دے بعد اثرات چھوڑن سی آثار چھوڑن سی جرے پچھوں اپنے ٹبر دے اندر اللہ اکبر قسموں قسم دے افعال تے کردار تے پچھوں جناب اپنے معاملات چھوڑن سی وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ اللہ ہر چیز سیر ظہوری میں سامنے آنے سی لسٹ پکڑی ویسی وَوَدِيَ الْكِتَابِ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا اللہ کریم دے مقدس کلام دے اندر رب العالمین نے یہ انداز دے نال فکر آخرت دے عنوان کو بیان فرمایا کہ جناب دید اللہ اکبر ختم ہو سکتے رات آئے رات مک سکتی ہے بندے دی ساری حیات مک سکتی ہے پر فکر آخرت دے عنوان کو بندے بیان کرن دا حق ادا نہیں ہو سکتا اللہ اتنا بڑا عنوان
مالک نے اعلان فرمایا ہر چیز لسٹ دی صورت دے اندر فرست دی صورت دے اندر آوے سی تو بندہ دیکھ سی ایک جے ویلے پتہ لگ سی جے ویلے موت سر تے ہو سی تے جلے موت آونی ہے بندیا والمہلت ویلا نہیں ملنا آکھو نا میاں اینو موت پیندی ہے اینو رشتہ دار پہ چھڈیندے نہیں اینو موت پیندی ہے اینو یار اغیار پہ کڈھیندے نہیں کیا تھیندا پے ایک کو اعلان پہ تھیندے میاں فلانے خان شدے کو سکرات لگی پئی ہے فلانے ملک سردار کو سکرات لگی پئی ہے اور آسو پاسو سارے کٹھے پہ تھینن پتہ ایویں لگ دے جنہیں لانا تے کردہ گھننے او سران دی ایویں کھڑن تے آدھے کھڑن مری بعد تے پہلے ساڈا لانا تے منوت کرتے بے وطایا کھڑنی جناب لالچی پتر داگے داگے موجود ابے دی موت گڑے دے گھرن تادے کیا گھرن بابا ذرا شہر جلیا شہر جل کے تملیغ دان اٹھائی لاویں چا جیزات میں کچھ چار دے ویا نتیجہ ایویں نکل دے میاں سب کوئی موجود ہے لیکن نتیجہ کیا نکل دے اللہ کریم نے اعلان فرمایا او لوگوں دیکھو جوان دنیا تو ٹردا پے لیکن کیری چیز دے نال پی ویندی ہے اللہ اللہ ان بطش ربک لشدید مالک دی گرفتی دے سر تے آ گئی ہے اور جناب ہر ایک بندہ تماشا پیا دے دے کئی ویلے منہ تو باہروں زبان آون پائے ویندی ہے کئی ویلے اکھاں پتریج کے سفید تھیون پائے ویندے کئی ویلے زبان نکلدی ہے تے دند گھٹیجن تے زبان کٹیجن پائے ویندی ہے پتہ ہی نہ لگدے کئی ویلے سارا جسم چھکیجن پائے ویندے اماں موجود ہے پر ساتھ نہیں دے سکدی بابا موجود ہے وفات نہیں کر سکدا اللہ اکبر سارے ساتھ والے موجود ہیں یاد اغیار موجود نہیں دی موت دا دارو کہیں دے کنے ہے کوئی نہ سونا فرمے دے لوگوں موت کو یاد کیتا کرو جری موت دے آون دے نال اللہ اللہ لوگوں جری موت اندی ہے تے دنیا دے سارے رشتے ناتے جدا کر کے چلی ویندی ہے وہ موت دا فکر کیتا کرو وہ آخرت دا فکر کیتا کرو جری آخرت دا اللہ اکبر پہلا وقت جلے موت اندی ہے سارے رشتے دار دے دے رہے ویندے پکڑدا کوئی نہیں ہن کیا پیا کھندے نہیں یاد کرن وقت رخصت کے طلب کی جو نشانی تو بتا وہ ونجن والے آتو تو ویندا پئی ساکو کوئی نشانی کوئی شنیا کوئی علامت دتی ونی اللہ ساکو تو کوئی پیغام دے جا تو جھوکا لڑائی ویندی بیٹے آجن بابا جرے خزانے دے اندر جرے بکسے دے اندر خزانہ لاتے جری صندوق دے اندر زیورات لاتن ان دی چابی تے کنجی تے سامنے آجا انہوں جناب بھرائے کھڑی یار مری بعد پہلے چیک تے دستخط کر جا پتہ ہی میں لگ دے انہوں لاڑے آلے آئے کھڑن مری بعد پہلے ساڑا لانا تے رسا جا پتہ ہی میں لگ دے ہی دے نال کوئی وفا دفاع کر سکدا نہیں اور اللہ پاک نے دنیا والے کو دسا دیتا لوگ اپنی مرضی دے تلیوات میں بڑے بڑے معبود تو مشکل کشا حاجت روا وڈے گلندن آؤ نہ کوئی ہو جیا حاجت روا گول دکھاؤ میرے مالک دے سوا اللہ دے سوا جن کنے موت دا دوا ہوئے نا میاں کہہ دے کہ موت دا دارو آوے انہوں جناب اللہ اکبر سارے روندے پہن پر اللہ پاک نے جو فرشتہ جبتی مقررہ جدی کر چھوڑیے وہ سر تے آگئے اور جناب کہیں دے رواٹ کو نہیں دکھا ویندہ کہیں دی اللہ اکبر یتیمی کو نہیں دکھا ویندہ جو مادے بڑھے پہ کو نہیں دکھا ویندہ اے مسئلہ دا گبرو دنیا تو جھوکا لگیندہ پہ نتیجہ کیا پہ نکل دے آدھے جائیں ویلے جند نکلن دے آسی رب جبار دی چڑشا پاسی کم ناسی اے مات ماسی رل مل کرے سندھار پکار جائے ویلے وقت تو مردہ تھی سے پٹڑے تے چڑھ کر پیا دھملی سے مر گئے فلانا میت سڑی سے کئی جاڑے ہاوے تو سردار کئی جاڑے ہاوے تو لمبردار کئی جاڑے ہاوے تو عہدیدار لیکن آج جناب کون ہے آدھر میت کو جلتی چاہو جلتی دفناؤ اللہ اللہ فوج کتنا ہو گئے اپنے گھر دن سلو رہنے
فوت کتھاں تے اپنے گھر دے اندر ستا ہویا ہے کوئی اے نہیں آتا جو میاں ذرائی کو اللہ اکبر تھئی سمن دیو او بھی نہیں الانے جو جریا دن قبر وچ سن دے پے ہوندے انہیں بھی نہیں کیا جو میاں تو کو چکت نہیں پیندا پیا ساری زندگی دا پورا تے اڑائی ہوئے جو اپنے تڑتے ستے گھر ہی بنائے سی تے جھوکاں لگاون پے گئے ہن جناب میاں بھی کچھ نہ سنے سی نہ تے سن سی تے ضرور پیا پتہ ایویں لگ دے بے شمار مریض ہسپتالاں دے اندر اللہ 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 اکبر کئی مہینے تے کئی سال تک اللہ اکبر اللہ بول بند رہ ویندے انہیں کچھ کوئی نہیں چاہ کے پریندا جا نا سب کیا دے میاں ان دا دارو تھیندا پے حالی صاحب کی سی دوا تے علاج تھیندا پے لیکن دیکھ گل میاں او نہیں سندا جڑا مر جاندا چھڈ تانگا ماری در جاندا اے کیویں سنے میاں اللہ اللہ سنے ہاتھی کو پورے کوئی نہ دفناوے کوئی نہ قبر تو گھنونے کوئی نہ پر کیا پہ کریں نہیں اپنے آپ پہ چیندے نہیں اپنے ساتھ والے پہ چیندے نہیں کوئی نہیں الانا جو میاں جہارا دوئی کو رحمن دیو نا سب کوئی جلدی کرن پہ گئے چاہ کری تھاؤں قبرستان نے سن کتھا پہنے دے نہیں اللہ اکبر شار خموشاں دے اندر کیرا شار خموشاں قبر پر کے دیکھو معطر بدن تو مٹی قبر دی کھا گئی کفن کو سناتے نہ ویندے شاہو گداگر قبرہ مٹی جا ان جا بجائے سناتے نہ ویندے شاہو گدائے دیکھ گل میاں کتھوں پہ پرندنی چاہ کری تھاؤں قبرستان نے سن قبر کھتے رل قبر کھتے سن اے پیو بھرا سب رل پورے سن مٹی دا چلے سن امبار اندازہ لا بد گن سمان ہن تھی گن تیار اے ملک فلا گئی دلی و یار ای جگتے تو خوشیاں کریں نہیں دول دمہ میں ناچ کریں نہیں دھمڑ چوک دے شور چلیں نہیں اپنا مان تران دکھیں نہیں اپنی راہ دی جیسے مار بادگن سمان ہن تھی گن تیار دیکھنا میاں جس ویلے بندہ پہنچ دے آخرت دے سفر دو رستے دے اندر ہی نکلے سوال تھی دے تے ساؤ دنیا دے اندر نعمتاں اللہ جا کھا کے آمن والے آ تے ساتھ سی اللہ اللہ کیا پوچھا میں نہ پہ من ربو کا تے ساتھ دا رب کون ہے تے ساتھ دا نبی کون ہے تے ساتھ دا دین کیا ہے ان پوچھنے والا سوال کریں دے لیکن اللہ دا باغی نہ فرمان کیا کہندے لا ادری او پوچھ دے ساتھ دا رب کون ہے اندازہ ایویں لگ دے دنیا دے اندر ہر قبرستان اپنا رب تو معبود بناون والا بندہ کچے تے کمزور عقیدے دا مالک کیا آکھے سی ہن سڈا تے کیرے رب کو کیرے معبود کو کیرے مشکل کشا کو سڈا اپنی مرضی دے معبود تو وڈے بنایا میں آدھے 100 دا ایک جواب لا ادری میں یار نہیں جاندا پوچھ دے نبی کون ہے نبی پاک دی اطاعت اتباع دا ہار اپنے گل چوں کڈ کرئی ان تے دی تقلید دے پھندے گل وچ جوڑن والا آدھے لا ادری میں اج رسول پاک دی عظمت نہیں جاندا انہوں پوچھا میں تیرے ساتھ تیرا دین کیا ہے ان دین تس بنایا اپنی مرضی دی دین دا اپنی مرضی دا آواز اپنی مرضی دا جناب اللہ اکبر کلی واٹواں لکھیا ہویا کتاباں مولوی جا ای تو ہن ہے کوئی صاحب تے دین بنا کے دا اللہ پاک دی کتاب تو سونے مالک دے خطاب لا جواب کو سونے محبوب مدنی دے ارشاد و فرمان کو کتاب و سنت کو تی دین سمجھے نہ کوئی رہا ہن کیا تھی گئے عدل ادری میں نہیں جاندا ہن کیا تھی دے نہ اس نو نام اللہ سونے دا آوے نہ کوئی دین بتاوے نہ اس نو نام محمد آوے صلی اللہ نہ اس نو نام محمد آوے روے تے پچھتاوے گھٹے قبر شکنجا دے ہڈیاں بھن مروڑے پسلیاں بھن چور کرے منہ سر گردن تروڑے گرس گلارن سر تے مارن روے تے پچھتاوے ذرا ذرا
دا بدن ہو جاوے ریت وانگوں چھن جاوے یو حال قیامت تائیں کدہیں نجات نہ پاوے بھاوے دیون قرآن ہزاراں یا لکھ مال لٹاوے کچھ قبول نہ ہووے ہرگز مویا پچھو تاوے ان کیا کہتی نے ان الذین کفروا وماتوا وهم کفار فلن يقبل من أحد ملء الأرض ذهبا ولم افتدى به أولئك لهم عذاب أليم وما لهم من ناصرين ایک کون ہے جناب وہ بندہ گندہ اندھا جرا ایمان تے نہیں بے ایمانگی تے مر گئے انکار تے کفر تے مر گئے انکار کے جھکتے سی انہوں اللہ دا بلاوا تھی نہ بے مسجد دعا آسان پہ ہوں دیئے انہوں اپنی جنابت وقتی تو اللہ اکبر ہم وقتی کو گل لئی ویندے اللہ اکبر فخلف من بعدهم ان خلف بنا ویندے تے کیا کیتی ویندے اداء الصلاۃ واتبعوا الشہوات اے اپنی خواہشات دے پیچھے ویندا پے اللہ دا بلاوے دا انکار پیا کرندے جی دے قرآن کو سی بھی کنے پیا کھویندے اور جناب حالت کہی سی نہ قرآن پڑھے سی نہ نماز پڑھی سی نہ عقیدے دی اصلاح پڑھی سی نہ کدی دنیا دے اندر اپنی خیر خائی بھلائی سوچی سی بلکہ آدم یا میں کوئی مولوی تو کوئی نہیں نہ ہی کوئی عقیدے دا پتہ نہ توحید دا پتہ نہ سنت دا پتہ نہ ہی کوئی اعمال دا پتہ نہ اتباع دا پتہ نہ تقلید دا فرق دا پتہ نہ شرک دا پتہ نہ توحید دا پتہ بس دنیا دے اندر تو ساری زندگی میں جناب لڑ ملڑ گزار کر ساری تباہ کرندا رہ گئے اور کیا پیا تھی اللہ اکبر حالت تھی نہیں مرن والے سچین اے ساڈا جڑا مر گئے ہندی کوئی بلتی پٹھواں شودا متن بشکیج پوے حافظ کو ٹکر کھواں مولوی کو جا سڑواں ختم شریف جا پڑھواں متن بشکیج پوے اللہ پاک فرمیندے ذہب والا مفتدا بے زمین ساری سونے نال تے بھرو تے چاکھی ٹوپے تے ممبرے چاکھی جناب اللہ رکھنا تے وٹے سارے تو جناب کنڈے لا کے بورے بھر بھر جناب غریب کو سونے دے بھر بھر دیتیاں مالک اعلان کریں دے فَلَن يُقْبَلَ اللہ فرمے دے میں نہیں قبول کریں دا ککھوی ذرا برابر بھی وجہ کیا ہے ان الذین کفروا تیرا بدبخت آپ ساری زندگی انکار کریں رہ گئے قرآن پڑھ دانا حدیث دے دانا دین منیں دانا اسلام کو سمجھے نہ کچھ نہ ایک بات نال مخول کریں رہ ویندا کہ ملے مرن تے دا یقین کوئی نہ کہ ملے جیون تے اللہ دی عبادت کوئی نہ ہی ساری زندگی تے انکار تے گزاری سی الم تکن آیاتی تتلا علیکم فکنتم بها تکذبون اللہ اعلان تھی دے کوڑا اور جھوٹا کذابا تو ہونی میں جو دنیا دے اندر میری آیات جو جنات کو جھٹلا دیندا میں اے ہن انہوں اللہ دی بارگاہ وچ پیش تے انہوں اعلان دے سر تے سٹن لگ گئے تو ہونا مراد نہیں جو دنیا دے اندر جلے دین جا بات آوے نا مسائل دین دے آوے نا دیکھ کے وقت دے ترجمے بھی پڑھ کے نہیں بتا دا ایویں ساڈی برادری منیندی کوئی نہیں ایویں ساڈے علاقے والے کریندے کوئی نہیں ایویں ساڈے لوگ منیندے کوئی نہیں ایک بات دا انکار کریندے ساری زندگی ان الذین کفروا ساری زندگی تڑی انکار تے گزرتی رہے گی وماتوا وهم کفار آخر ہوں زد کفر دوتے تک موت آ گئی ہے اور کیا کہتی نے من احد ملء الارض ذهبا اور جناب ان دے پچھو والے کو ترس ہے اے جڑا خان تے جڑا جان تے جڑا سردار تے جڑا زمیندار اے جڑا مالدار جو مر گئے کئی طرح میں بلچا سلچا بھیج دی کو بچکوں تو صحیح مالک فرمے دے نانا جڑا آپ جیندے قائل نہیں ان کو ملدا ککھ نہیں جے کو جیندے موت دا فکر نہیں جے کو جیندے آخرت دا فکر نہیں نہ اللہ دا ذکر کیتے سے نہ مرن دا فکر کیتے سے نہ بحث دی تیاری کیتی سی ایک آخرت دی سرداری کیویں مل پوے جو دنیا دے اندر تے اللہ رسول دی تابعداری نہیں سی کیتی پوچھدا قرآن حکیم تو مالک نے کیا اعلان فرمائے انہو من یات ربہ
مجرما فإن له جهنم لا يموت فيها ولا يحيا. او بندہ جڑا ای دنیا دے اندر مجرم تھی کہ مر گیا کیویں مویا گناہ دی گجری سر تے چاتی ودے اللہ پاک دی بارگاہ دے اندر ویندا پے مجرم بن کے پیا ویندے فإن له جہنم مالک فرمیندے این دے واسطے تے میں جہنم او جن دے اندر جناب بھا جھڑکدی کھڑی ہے بلدی کھڑی ہے اللہ اللہ وہ بھائی دے واسطے میں تیار کیتی ہے مالکہ سر کے کولے تھی وسی جواب مل دے نانا لا يموت فيها ولا يحيا نہ مردے نہ جیندے بلکہ چڑھدا پے حالت کیسی کلما نضجت جلودهم بدلناهم جلودا غیرها ایک جلد سڑ ویندی سی جل ویندی سی مطلب کہ جو میاں سر تے کیری تے کولے تھی ایسا گال مکوے سی فرمایا نانا ایک چمڑا جل گئے سی سڑ گئے سی مالک بیا تبدیل کر دیتے بیا سڑ گئے بیا اللہ پاک نے تبدیل کر دیتے نضجت جلودهم بدلناهم جلودا غیرها لیذوقوا العذاب بار بار کو عذاب دے مزے چکھائے ویندے تھوڑی جی تفریح واسطے ہی کچھ ٹائم مل دے تا تھا گئے ربنا غلبت علینا شکوتنا وکنا قوما ضالین بنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون اللہ میں تو دنیا کے اندر سچے نامی آج مالکہ میں کو یقین تھی گئے ابصرنا میں اپنے اکھاں نال سارا ماجرا دیکھی دے وسمعنا اپنے کناں نال سارے دا بڑے بڑے جوانے جا تھاڑی تا آوازاں تو راٹ سن کی دے می کہ جرات سن وہم یسترخون فیہا ربنا اخرجنا نعمل صالحا غیر الذی كنا نعمل أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير فذوقوا فما للظالمين من نصير اللہ پاک اعلان فرمیندے جوان دھاڑی پیا مریندا ہوسی کس انداز اللہ دھاڑی انداز دیکھیں وَهُمْ يَسْتَرِخُونَ فِيهَا رَبَّنَا توبة نصوحا عجیب اعلان ہویا ہا دنیا دے اندر او مالک کے جازیم مالک کے جرا آمن والے وقت کنو پہلے سا کو دسیندا پہ دیدا میرا ویر میرا بھائی میرا بزرگ آذرا غور کریندا دنیا دے جناب اللہ اکبر ایک ایک چیز دا فکر رکھیں دے لیکن ان دے دل وچ آخرت دا مرن دا فکر کوئی نہیں آپ بات سمجھ اللہ پاک نے کتنا دنیا دے اندر سا کو ڈھل دیتی ہے کہ جی ڈھل لیتی سی اعلان کر چھوڑے سونے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اعلان فرمائے فرمایا جیوے ایک بندہ اٹھ دے اٹھتے سوار ٹھیک نہیں جنگل دی طرف سفر دی طرف ٹور بندے تے جلے وال سائی کڈھیندے جنگل دے اندر اٹھ دے اٹھے ایندا سامان بھی لڈیا ہویا ہے ایندا راشن بھی ایندا بستر بھی لے رکھا ہویا ہے ہن جناب اے ذرا سائی کڈھیندے اے کتھئی ٹیک لاگ نہیں اللہ اکبر نیندر کرن بیٹھی نے ای کوئی اگلا تے نیندر اندی ہے تو اٹھ گار تھی ویندے اٹھ چھٹ دے تے گار تھی ویندے اے جلے اٹھ دے رک دے
سار دا سارا جنگل درکدے اے تھک پندے تھکے ہارے جناب اٹھی کو لبھیا ہی کوئی نہیں آخر کیا کیتے سی اے تھکے ہارے آخری جناب وہ تمہیں اگلاون تو سائی کڈھن وے تے حالی میں سائی کڈھن داوے تے اکھ کھلیں دے تے سامان سودا ذرا بھی قصور کوئی نہیں تھیا ذرا بھی کئی کچھ نہیں لہایا جویں دا راشن تے شکر ودھا پیا جویں دے بسترے بدے کرن اوے اٹھ سواری نال اللہ اکبر سامان سودی آ گئی ہے اے جناب کتنا خوش تھیندے پتہ ایویں لگ دے جویں رلیا ہویا بھلیا ہویا اٹھ سامان اللہ اکبر مالک کو ملے تے مالک خوش تھی ویندے ایویں مالک ساڈا مالک بھی اکھیندے کائنات دا داتا بھی فرمیندے کائنات دا دستگیر بھی اپنے محبوب دے ذریعے اعلان کریندے او میرا بندہ ڈاڈا رلا رہ گئی ایک جان دے من کریں غیر اللہ دا پکارا کیتے نہیں ڈاڈے غیر اللہ دے اللہ اکبر قبر جا مٹا جتے نہیں ڈاڈے تو من کے سجدے کیتے نہیں ڈاڈے نظروں نیازا منوتا تو اللہ اکبر اپنے گھٹے دیتے نہیں ڈاڈے تو دنیا دے اندر ڈاڈے کڈھارے گجے نہیں اور ایویں کر ایک دفعہ بھلا رلا ہویا حقیقی انداز توبو الاللہ توبتا نصوحا خالص پکی توبہ کرنا ہویا میرے درد تیرے آمن جدیرے التائب من الذنب کمن لا ذنب لہو توبہ ایویں قبول کرے ساجی میں تے گناہ کیتا کوئی نہ ہوئے توبہ مالک کیویں قبول کریں دے کہیں دی کہ اللہ دی پیشی دا ڈر رکھیں دے تے جے دے دل وچ اللہ دا ڈر کوئی نہیں وا دے کی ہمیاں مرنا سونا نبی پاک فرمیندے جڑا بندہ جس حالت مردے وہ حالت پیش کیتا ویسی تے پیشی قرآن دسیندے وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ ہر چیز ظاہر ظہور سامنے آئی کھڑی ہو سی کیویں سامنے تیرے افعال اقوال دنیا دی ساری چال ایدے سامنے آئی کھڑی ہے تے جناب کیا پیا کرنے روندے رو رو آدھا کیا کھڑے آج تو میں آدامی وڈے وڈے گناہ جرم پوچھے ویسن چھوٹے کوئی نہ پوچھی لا یغادر صغیرتا ولا کبیرتا الا احصاها اللہ اللہ ان دے دے آدھے چھوٹے گناہ بھی لکھوں ہیں وڈے بھی لکھوں ہیں آج گناہ گل پائے گئے والے رومن لگویں دے رون دے تا دے اللہ پاکا نعمل صالحا غیر اللذی کننا نعمل اللہ کے میں بھلا رلا رہ گیا اور چنگے کم کرے سا اللہ پاک پوچھنا شروع کریں دے اولم نعمرکم بساس کمرات زندگی حیاتی کوئی نہ دیتی آمی او بندہ دسا جیری پہلے تے کو زندگی رتی امی کیا کر رہی دنیا دے اندر انعامات رتی امی میں دیکھو اللہ اکبر اکھیں رتیاں تندھے بھی دکھا چھوڑیاں ہاتھ رتیاں لنگڑے بھی دکھا چھوڑیاں ہاتھ رتیاں ٹنڈے بھی دکھا چھوڑیاں لپتاں رتیاں لنگڑے بھی دکھا چھوڑیاں اولاد دے کے بے اولاد بھی دکھا چھوڑیاں مال دے کے غریب کنگال بھی دکھا چھوڑیاں تے وصیت دے کے بیمار بھی دکھا چھوڑیاں تے ساہا دنیا دے اندر تے کو اللہ اکبر کتنا انعامات کیتے ہمیں اولم نعمرکم جیری میں عمرہ لیتی کیا کر رہی کیا ہنڈائی میں کمنائی یا رجائی رسائی یا کیا کر رہی لساد سے من تذکر وجاءکم النذیر کیا تے کدرامن والے آخرت دا فکر دیواون والے دنیا دے اندر کوئی نہ ملیاں تے میرا ذکر کیوں نہیں کیتا آخرت دا فکر کیوں نہیں کیتا مرن دی تیاری کیوں نہیں کیتی رسات صحیح رسات صحیح انہی نے کہنے جواب کوئی نہیں اعلان تھی دے فضوکو چک جہنم دی بھا دے مدے تو فما للظالمین من نصیر اج ظالمان تڑا کوئی حمایتی کوئی نہیں کوئی دے کچھ ہون والا کوئی دے کو اللہ اکبر بچاون والا کوئی نہیں اور نتیجہ کیا پہ نکل دے اللہ اکبر گل وچ توک جہنم والے اتے ہتھاں وچ ہتھ کڑیاں
اے جناب حالت کے جیو جوینا پہ روندا ہویا روندے روندے کئی ویلے آکھن لگ ویندے اب سرنا و سمعنا اللہ پاکا اج میں اکھی نال دے کی دے کنے نال دھاڑی دا وعدہ سن گی دل مالکا فرجعنا میں کو ایک دفعہ پچھو دے پٹ جا جواب مل دے فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا دسا تمہاری ملاقات کو بلایا عارضی رشوت خور حکمرانہ دی تک پیشی یاد راندی ہے میں اللہ دی پیشی بھول گئی روزے جزا روزے جزا جب تخت پہ بیٹھے گا کبریا پوچھے گا میرا فرض تم کیوں نہ ادا کیا اس وقت کیا جواب دو گے آئے گی حیا شرم و حیا سے سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے ایک کون جناب جرا اللہ دی ناشکری کی دی کھڑے مالک فرمے دے فذوقوا فما للظالمین من نصیر اور ظالمہ اج تیرا کوئی امدادی کوئی حمایتی کوئی نہیں یاد اللہ پاکا لو یفتدی من عذاب یومئذ ببنی وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجيه اللہ پاکا میرے کنے فدیہ جرمانہ تا بدلا گھن جا میرے بدلے میرے ڈاگے پترے کو جہنم میں سٹ جا میری گھر والی کو بھادا بالن بنا جا اللہ پاکا میرے سارے بھرامے کو جہنم دی بھاوے سٹ جا میں کلے کو بچا گئے میں سارے کو جہنم کا ایندھن کا بالن بنا جا پر جواب مل دے اور ظالمان آدھا کیا کھڑے ظالمہ دے مالکا میرے سارے بھرامے کو ساری برادری دے خاندان کو جہنم میں جا سٹ زمین دی ساری مخلوق کو جہنم میں سٹ اللہ میں کلے کو بچا گئے جواب مل دے کلہ ہرگز میں نہیں تھینا انہا لگا وہ دیکھ تیرے سامنے شولے والی بھا جھڑک دی تو بھڑک دی کھڑی ہے یا تیری ٹھکانہ ہے یا تیری جگہ ہے ایک ہی میں ہو سکتے دنیا کے اندر جرم کر کے تو آمیں سزا تیرے پترے کو دیواں جرم تو کر کے آمیں سزا تیری گھر والی کو دیواں جرم تو کر کے آمیں سزا تیرے بھرامے کو دیواں جرم سزا تو کر کے آمیں بھئی مان کیا تو کر کے آمیں لوگیں دے بننے تو بن کے آمیں لوگیں دے جیزاتا غلط طریقے نال تو اپنے نا جناب وراثتاں چڑھوا کے آمیں لوگیں دے جناب موزیں دے غلط استعمالنا تو کرا کے آمیں لوگیں دے چوریاں ڈکیٹاں راہدن گیراں رسا گیراں تو دنیا جان اللہ پر رشوت خورا حرام خورا ملا ملت پورت ڈٹ تو فراڈ تو کر کے آمیں سزا تیرے پترے کو دیواں میں کو عادل کون اکس آج تو میں حقیقی عادل دی عدالت دل در تو پیش ہویا کھڑی جو رہا کہ اپنی راہ دیدہ پھل چاگھن ان حالت کیا ہے اللہ دے سامنے منہ نکھالن دے قابل نہیں اور روندہ بھی کھڑے دادا کیا کھڑے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لیتنی لم اوت کتابیا ولم ادر ما حسابیا یا لیتها کانت القاضیہ ما اغنا عنی مالیا حلق عنی سلطانیا خذوه فغلوا ثم الجحیم صلوا ثم فی سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوا إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون
آج جناب اللہ اکبر وقت نہیں جو ایک ایک پیارے جملے دی تشریح و تفسیر بیان کرا، بس خلاصہ عرض کر دینا کہ جرلے دے کھبے ہاتھ دے اندر جہنم دی اللہ اکبر ٹکٹ گناہ دی فرشت مل سی، روندا ہویا تے میں اٹھایا جگایا کہے ہائے میرا مال کم نہیں آیا، میرے اقتدار کم نہیں آیا، بلا تائیں میں روندا بھی کھڑے اللہ پاک دی بارگاہ دے اندر بڑا التجاواں پیا کرنے، لیکن کیا جواب مل دے اللہ کے روبرو جس دن قیامت کا مقام ہوگا تو اس دن نہ باپ اپنے بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا، نہ باپ اپنے بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا، نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی ہو جا وہ ایسا وقت ہوگا کہ بھائی بھائی سے جدا ہوگا، یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی وجوہ یومئذ مسفرہ، ایک کنے ملدا رہ گئے، ہر کوئی منہ پھرے دا رہ گئے، کوئی اج کہیں دا نہیں پیا بندا، نہ جزاد کم آئیے نہ کوئی چیز کم آئیے، پتہ ہی میں لگ دے میاں کیری چیز کم آ گئی ہے، نیک عمل کم آنے، عقیدہ کم آنا، اچھا کردار کم آنا، اللہ اللہ آنکھوں میاں ہے جھونک فنا دی بندیا، ہے جھونک فنا دی بندیا، اتھوں لڈ گئے کئی وپاری ہن، کئی اپنے آپ بچا گئے ہن، کئی کھیت لٹا گئے ساری ہن، اتھا سودا دست بدستی ہے، نہ ملنی رقم ادھاری ہے، کلیم دی بات کو یاد رکھی متون یار وساری ہے، اتھا پہنچا کھڑے تے جناب حالی آوازہ کڑھنے تے مالک فرمیندے او میرے فرشتوں لبیک یا رب جلیل، ایویں جناب بجلی علی کار جناب چھٹکا دے دیں یا سبحان اللہ و امرہم التظار جن حکم آوے تھی کو چاہ کے سٹو جہنم وچ، ایویں جناب التظار پہ کرندے نہیں مالک دے فرشتے اللہ اللہ کیا کرندے نہیں، ای کو جناب 70 ہاتھ لمبے زنجیریں دے نال بندھ گھندن، کیوں اللہ پاک فرمیندے خذوہ فغلوہ ثم الجحیم صلو، پکڑو جکڑو ایکو سٹو جہنم دی بھاد اندر، ایکو جہنم دی بھادا بالن دی در بناؤ جا، اللہ پاک کا وجہ کیا ہے؟ پہلی وجہ ہے انہو کان لا یؤمن باللہ العظیم، پہلی وجہ دیئے گے، پہلا جرمی دائے گے ایمان آننے چ پکا کوئی نہا، یہ چلتے چلنے بس 15 منٹ رانے انہو کان لا یؤمن باللہ العظیم، ایمان آننے چ پکا کوئی نہا، یادا اللہ بھی مشکل کشائے، مخلوق بھی مشکل کشائے، اللہ بھی علم غیب جان دے، نبی ولی پیر امام بھی علم غیب جان دے، یادا اللہ بھی پتر دین دے، مخلوق بھی پتر دین دیئے، لیکن ای دی حالت آئی اے جیدے اللہ کو جھوڑ کریں، مالک دنال مخلوق در اللہ کی تیران رہا، اور نتیجہ کیا نکتے؟ نتیجہ نکتے اللہ پاک نے اعلان فرما دیتے، آلوگو میرے مالک دا اعلان دیکھو انہو کان لا یؤمن باللہ العظیم، ایمان آننے چ اللہ دے ناتے پکا کوئی نہا، کیا کوئی نہا؟ ایمان آننے چ پکا کوئی نہا، اللہ دا صدا ویا داندہ نہا، مخلوق دا صدا ویا سر دے بھرنے ڈھاندا، ایمان آنے چ پکا کوئی نہ، اللہ تعالیٰ دا جرا حق مقررہ شدہ مسکین غریب کونے دا حق نہ دینا، شہرت دے پچھو لگا رہے وینا، آج کیا کہنیاں فَلَيْسَ لَهُ الْيَوْمَ هَاهُنَا حَمِيمٌ، آج اندہ کوئی حمایتی کوئی نہیں، دیکھو لی دواستے جہنم دے خون تو نکلوئی، پیپ تو خون تیار کی تاکہ جرائی کو گڑکایا پلایا وینا پہ، اے نہیں پیندہ زبردستی پلیں دل، اللہ پاک اعلان کریں دے لَبْسَعُوا فِيهَا وَلَا تُكَلِّمُونَ وَن پر چکے آج میرے علامت دے قابل تے کوئی انسان بنائے
اللہ اللہ عبد ہو کر میری عبادت نہیں کیتی، بندہ ہو کے میری بندگی نہیں کیتی، آج تو میرے نال علامر دے قابل نہیں وے، تے کو زندگی کے تواسطے دیتی آمی تاکہ تو میری بندگی کرے، آکو زندگی برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی، تم کو شکوا ہے کہ مدعا ملتا نہیں، دینے والے کو گلا ہے یہ گدا ملتا نہیں۔ دنیا کے اندر اللہ دی بارگاہ وچ آیا ہی کوئی نہیں، کرئی رب کو منایا ہی کوئی نہیں، یہ بڑی آکر تو پھوتت رہ گئے، لیکن کیا تھی نہ رہ گئے، کھا کر پلاؤں کور میں، گمراہ ہوا تو زور میں، جانا نہیں کیا گور میں، مرنے سے کیا انکار ہے، کیوں ظلم پر باندھی کمر، اے بے حیا کچھ خوف کر، دنیا سے کرنا ہے سفر پھر گور ہی گربار ہے۔ اور کیا پیاتھیندے میاں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر پیش ہویا کرے تو مالک فرمیندے ایکو دفع کرو سٹو جہنم دی بھا دے اندر، اے جناب اللہ ہو کر ٹکانا کیرا میرا بن دے، ٹکانا او بن دے جیرا عمل اے کر کیا ہے، کذالک نجزی کل کفوری، کوئی دے کفر تے انکار دی سزا پہ مل دیئے، اے تو مجرم ہے جدا جتنا رد بیان کریجے اللہ ہو کر اتنا کم ہے، لیکن تو جی پاسو خوش قسمت بندہ، نیکوکار بندہ، ایماندار بندہ، تابعدار بندہ آوے دے اللہ۔ فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ، ایندے سجے ہاتھ جنے کے دی فرشتے بہشت جنتی ٹکٹے، دائیں ہاتھ دے اندر سجے ہاتھ دے اندر تاوازہ کھڑا مرندے، بے جھجک بے دھڑک بلا خوف خطرہ اعلان کھڑا کرندے، ہاں اقرؤوا کتابیا، آؤ یارو دین دارو، دین دی بہارو، آؤ میری بہشت ٹکٹ پڑھ کے دیکھو جا۔ یار تے کو کیویں ملی ہے، دنیا کے اندر بھونگے دیکھ رہی، پیسے دیکھ رہی، وہ دنیا کا رشتہ دیکھ رہی، چیزاں حاصل کرنے والے اے آدھے او سننا میاں جی میں پوچھ دل جمیاں تو آکوے کنیکشن کیویں مل گئے، تو آکوے جناب اللہ پر میٹر کیویں مل گئے، تو آکوے فلاں چیز کیویں مل گئی ہے، ادھا تک ڈھڈ مٹھے افسرن بغیر کھاتے پیتے کوئی چیز اللہ پر لیندے تڈیندے کوئی نہیں، بغیر رشوت دے کام کرندے کوئی نہیں، تو آکو کیویں ملی ہے، کتنا پیسے خرچ کیتے ہیں، تو جا پھڑدا بیٹے ہاں ہاں یار میں تیری رشوت دیتی ہے، یہ تو دنیا دا حال ہے، لیکن جس ویلے آخرت دی بات ہو سی اللہ اللہ کچھ دے پہنو یارا دین دارا بے ساہاں کہیں دی سفارت دوتے کی دی، کہیں سفارت کی دیئے یادے ہاں او مقرؤ کتابیا، یارو دین دارو او میری کتاب کو پڑھو جا، یہ فرشتہ نیکیں دی لسٹ کو پڑھو جا۔ فَمَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ وَالْوَزْنُ يَوْمَئِذٍ الْحَقُّ، اعمال دا ترازو دے اندر تلنا حق کے، جہندہ نیکیاں بھاری ہو گیا وہ تے کامیاب ہو گیا، تے جہندے اللہ اکبر گناہ بھاری ہو گئے وہ ناکام ہو گیا، خدا ایمیں لگ دے جہندے نیکیاں زیادہ ہو گیا وہ تے کامیاب ہو گیا، تے جہندے گناہ نیکی کنوئی بدھ گئے وہ ناکام ہو گیا۔ کامیاب بندے دی بات کر کے بات مکیندے اور جناب دیکھنا بہشت دے اندر اللہ اکبر قیامت والے دہاڑے آخرت والے جاڑے آدھا کیا کھڑے، ہاں اقرؤوا کتابیا، پوچھا کرنا وہ پوچھنے والے کیویں ملیے، آدھے انی ظننت انی ملاق حسابیا، یارا میں کو اللہ پاک دی ملاقات دی دہاڑے دوتے یقین ہاں، انی
ظننت انی ملاقن حسابیا دنیا دے اندر میں سنت دے مطابق چہرے کو بنے دامی لوگ جرے چلے مجھے گوگلوان اعتراض کریں دین ودے میں آدامی اچھا انی ظننت انی ملاقن حسابیا میں سنت دے مطابق نماز پڑھ دامی لوگ دھکے دے کے مسیحتیں جو تڑھاتے کٹ چھڑیں دین میں آدامی انی ظننت انی ملاقن حسابیا اچھا اوسن قبران وقت پوسن خبران کیوں غافل تھی دیوانا اتا ہر ایک بات بھی انصاف تھی ایسی قبر اندھاری سامی سوڑی سودا مہنگا پھنجی تھوڑی مال ہر ایک دا تلتل وکدا کاتب لکدا ہر ایک چیز لکھی ہوئی موجود ہوتی آج یقین آگے میں جلے خوشی کرے نامی لوگ آدھر دیکھو ہوئے 400 بھی کرتے تھے بیٹن پتہ نہیں مرنا ہی نہیں یا پرنا ہی نہیں ہنے کیا اللہ اکبر میں سچے نامی انی ظننت انی ملاقن حسابیا اللہ دی ملاقات تھی سی حساب و کتاب والے جہارے میرا تین دا نکھیڑا ہوئے میں اتباع سنت کریں دامی میں پیغمبر دی اطاعت دا ہار گل کریں دامی اے دیکھ بڑھتے چل دے ہوئے اپنی مرضی جا تقلیداں شروع کریں دے میں آدامی انی ظننت انی ملاقن حسابیا میں توحید دا نعرہ مریں دامی اے غیر اللہ جا پکارا کریں دے تو اللہ اکبر مذاقاں چہے دامی میں دے اتے ہن تو میں سوچے نامی انی ظننت انی ملاقن حسابیا ایک دی اللہ دی ملاقات تے یقین ہے جو اللہ پاک دی جل ملاقات تھی سی فرحتان اوہ جی خوشی دا وقت ہو سی فرحت دا وقت ہو سی سبحان اللہ لقاء ربی جل اللہ پاک دی ملاقات ہوئے سی او خوشی دی انتہا نہ ہو سی لوگے کو جناب انہیں حکمرانے دا دیدار تھی پوے جرے آج آپ جیلہ دے اندر تو آدم ساڑے بڑے مراسم لوگاں دے جناب کئی تھانے دار نال مراسم ہوئے وہ آدھے ساڑے جناب بڑے مراسم لیکن وہ کہیں جا خوش قسمت ہو سی جدہ اللہ دے نال ملاقات بھی تھی سی تو اللہ دے حق انعام بھی مل سی تو مالک اعلان کرے سی شاباش میرا بندہ فہوا فی عیشت راضیہ تے دنیا دل در رحمن دا حق ادا کیتے فہوا فی عیشت راضیہ جی میں تو چاہندے ہی اوے تے کو اللہ حکر ملدا ویسی تو ارادہ کرنا سامنے میں ہر چیز اندی ویسی آج تے کو راضی کر دیتا ویسی مالکاں ای غریب مسکین کو کی میں راضی کرے سے اعلان تھی دے فی جنت عالیہ دیکھے بنگلہ تے ڈائی کوٹھی تے دیئے دیکھ جنے بلڈنگ عمارت تے دیئے دیکھ حور و غلمان تے دے استقبال واسطے کھڑن تے اے سارا انتظام تیرے واسطے کیتا گئے اور ایمیں کر اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا ایمیں کر پڑھدا ون چڑھدا ون جدھا تیری تلاوت دا اختتام ہو سی ادھائی تیرا مقام ہو سی ایمیں تے نہیں محبوب کبریاء نے فرمایا ما تلاؤہا قال کسرت ذکر الموت و تلاوت القرآن لوگ اگر چاہتے ہوئے اللہ کو راضی کرنا اپنے دل کو پاک صاف کرنا تو موت دا خاص کر فکر کیتا کرو اللہ دا ذکر قرآن پاک دی تلاوت کیتی کرو پیچھے دنیا دے اندر بھی کامیابی آخرت دے اندر بھی کامیابی تو ناکامی کے دے واسطے جڑا دنیا دے اندر اللہ دے مناون جا باتا سچیندا نہیں تو کامیاب بندے واسطے مر گئے تو وقت بھی اندہ صدقہ جاریہ اللہ اکبر قیمت صدقہ جاریہ نحن نحیی الموتا ونکتب ما قدموا دنیا دی زندگی گزاری سی تے قرآن حدیث دے سنت دے اتے کتاب و سنت دے مطابق وآثارہم اثرات کے جیل فرمایا صدقت جاریہ اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاث انہی دے واسطے کیا ہو گئے کہیں ویلے دا صدقہ جاریہ ہی دے واسطے وزدہ رہے ویندے او ولد صالح کہیں ویلے اولاد دا صالح عمل ہی دے واسطے نیکی دا سبب بندہ رہے ویندے او علم ہی دے واسطے نفع دا سبب بندے جیرے علم دے نالی لوگ ایک واللہ اکبر پیارا عقیدت پیارا نظریت پیارے اعمال پیارے افعال سکھا چھوڑے ہن تاریخ بن چکے اور جناب اعلان تھی دے فی
جنت عالیہ دیکھ بنگلہ تیڑا پورو غلمان تیڑے استقبال واسطے اے دودھ جا نہرہ بھی تیڑے واسطے اے ماکی تے شہد جا نہرہ بھی تیڑے واسطے کھیر جا نہرہ بھی تیڑے واسطے سارے انتظامات تیڑے واسطے کی دے گئے اللہ پاک کنج انتظام فرمایا قطوفها دانیہ میوات پھل باغات سونے سونے اناجل سبحان اللہ وہ جھک جھک کے دے منہ سامنے استقبال کریں گے اپنے آپ ہی آوے دل اہلی دل چیرادہ کی دس اللہ دل در سوچن لگے میوہ جات دے سامنے آمن لگے کینجے میوہ جات سامنے آگئے اللہ اللہ اعلان تینے کلو واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ بندہ جرے خالص جی گزار کیا ہے وہ خالص جہارے داری تے کو پھل پیا مل دے ایک اللہ پر سلا پیا مل دی اور کیا تھی نا پہ ایدہ واسطے آلہ مقام ہے ایک کون جوان ہے جدا مرن دے ہوتے یقینا آخرت دا فکر کرے نہ رہے ویندہ ماں قدم اچھا بنے نہ رہے ویندہ وآفارہ ہم دے بارے وچ صدقہ جاریہ سچے نہ رہے ویندہ وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي امام مبین ہر چیز زہر ظہور اندے سامنے آگئی کیرا دی اللہ اکبر کل قیامت والے جہارے اللہ تعالیٰ دے سامنے سرخرو کامیاب کونے قد عمل صالحات جن عمل صالحین اللہ تو دعائے اللہ کریم اسا سارے اپنے محبوب دا سچا پکا تابعدار بناوے صحابہ کرام دے نقش قدم تے چلاوے اہل بیت دی سچی محبت نصیب فرماوے اولیاء کرام بزرگان دین تمام ائمہ دین داد و احترام نصیب فرماوے جب تلک زندگی بخشے اسلام دے بخشے اس ویلے موت آوے شہادت ایمان دی موت نصیب فرماوے اللہ کریم ہر قسم دی ریاکاری تو محفوظ فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آخر جندر میں معذرت چاہنا دیر نال آوان دی اور وجہ ہے کہ مدرسے اور مسجد دے کام دے سلسلے وچ میں کتھے ایک جگہ تے بیانہ دتی کھڑاویں کہ مسجد دے پلاٹ دا سودا ہے وہ بندہ بیچارہ بیمار تھی کہ دیر نال اٹھیا سب بیٹھے رہ گئے اڑ والا لگا رستے دے اندر گاڑی پنچر تھی ہے کوئی اتھا دیر تھی ایویں جڑے تاخیر تو تاخیر تھی گئی ہے بس میں تاخیر نال آمد دی معذرت چاہنا اور بڑی خوشی دی ہے کہ ساڈے بھرا حسن سلفی اور انہاں دے رفقا دوست احباب نے ماشاءاللہ پروگرام کیتے اللہ تعالی قبول فرماوے شیخ محترم حضرت استاد مولانا رفیق اسری صاحب حفظ اللہ تعالی انشاءاللہ دعا فرمائیں اور انہاں دی دعا دے بعد انشاءاللہ